مل ویندا ہے عطا وی ایتھے ہی ہے دعا وی ایتھے ہی ہے توجہ دے سو شعر تے عطا وی ایتھے ہی ہے دعا وی ایتھے ہی ہے شفا وی ایتھے ہی ہے رضا وی ایتھے ہی ہے من موج اپنے دے کر جھات اندر نبی وی ایتھے ہی ہے خدا وی ایتھے ہی ہے نعرہ تکبیر نعرہ رسالہ من موج اپنے خلافہ موج موج اپنے دے کر جھات اندر نبی وی ایتھے ہی ہے خدا وی ایتھے ہی ہے ہن عقیدت دے حوالے نال شعر توجہ نال سماعت فرمے سو سوچ اپنی سونی سفینہ بنا چا سوچ اپنی سونی سفینہ بنا چا حرم پاک اپنا اے سینہ بنا چا حرم پاک اپنا اے سینہ بنا چا تیرے موج کائنات چودھارو گھمسی دل کو نبی دا مدینہ کیا کائنات تیرے موج کائنات چودھارو گھمسی سوچ اپنی سونی سفینہ بنا چا ملی جو نظر وچ نظر بول پہن کیا خوب نظر دا اثر میں مشتاق مصحف کا صاحب دا شاگرد شاعری دے وچ بہت خوب جیندا ذہن ذخیرہ گھٹ ہوے جیندا منڈھو چیتا چٹ ہوے جے کسے دانا تے ہتھ ہوے جڑا کلو قوم دا گٹ ہوے جیندا کم وی کور تے دٹ ہوے جیندے اندروں بوجھ دا وٹ ہوے جیندے دل گمرہی دا پھٹ ہوے توڑے لاکڑ ملا لٹ ہوے کھاوے علم دی گندڑی گٹ ہوے جیندا نال ابلیس تے کٹ ہوے او پاک قرآن کو کیا سمجھے صحیح پاک دے شان کو کیا سمجھے واہ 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 سمجھا دی پیادہ کو او صحیح دے شان کو کیا سمجھے اگر خوش بیٹھے ہو تا کو جو سبحان اللہ دل تھری ہاتھ چا کے کو جو سبحان اللہ میں کو فرمائشیں ترائے چال تھے لیکن میں اپنی من مرضی نال ایک کلام دے دو شعر تک سماعت پر سماعت نظر کرنا اگر خوش بیٹھے تو ہاتھ چا کے کو سبحان اللہ جیسا دل تھردا پیا کو جو سبحان اللہ سبحان اللہ من مالیا دو جان تیرے نالا سونیا من مالیا دو جان تیرے نالا چرچا فرشا تیرات تیری سونیا ضرور سنو ایسا انشاءاللہ سونیا من مولیا دو جان تو چاہے ارے شاہ پر شاتے تیرا تیری آلدہ شیر پڑھنا چاہنا قبل علم لوگ بیٹھے ہو اہل زور کو توجہ نال سماعت کرے سو میرے عقیدہ واہ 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 عقیدہ دے اظہار کیتے ہیں کعبہ بے شک رب دا گھر کعبے تو ودھ کے مگر کیا رتبہ تیرے بلال را بہت خوب
بہت اگر سمجھ آئے تو سبحان اللہ حقیقت حضور نے فرمایا نا بلال واہ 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 پل بلال کعبے کی چھت چڑھ گئے یا رسول اللہ کے تو منہ کریں دیا سے کعبے والے پاسے تے ہن کیڑے پاسے مکرو حضور نے فرمایا بلال تینو پتہ نہیں کعبے دا کعبہ سائیں ساڈو مکر چا کعبے تو واسے کہ مگر رتبہ تیرے بلال دا میرا دل دا صحابہ پاک دی شان دا ایک شعر بڑی صدیق دا سدے لجپال دیے فاروق غلام سادہ ہے اے مہر علی دے لال ہر کہیں دا شان سبحان اللہ ہر کہیں دی رمج کمال دیے طاقت خاص بلا واہ واہ نعرہ تکبیر ہاتھ بلند کر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری یاری یاری اگر خوش بیٹھو تھا کوئی سبحان اللہ میں نکل ارشد نواز سنگھ ادھر والا سنو جب سننا چاہتے ہو تھا کوئی سبحان اللہ بابے تو بات ہے کہ ہے مگر رتبہ تیرے بلال دا حج دے ہر فقیر دا رہ گئے عشق صدیق علیدہ رہ گئے پر سب کت سیاں سینی کی تی بھاویں ناگ لگے دا رہ گئے کعبے تو بات ہے میرا دلہ دے یار میں قیدت اللہ بندہ ہاں میں آل کوئی منہ اللہ دے صحاب کوئی منہ نہ میرا دلہ دے صحابہ پاک رشانہ شیئر تھی نا جو لیند جلہ سننا چاہتے صحابہ پاک رشانہ کے سبحان اللہ صدیق بسدے پوچھ دئی تصدیق پر بیلا جو پال دیے فاروق غلام اسادہ ہے اے مہر علی دے لال دیے اے مہر علی دے لال دیے حضرت عمر ابن خطاب دا بیٹا نا عبداللہ بہت امام علی مقام دی ذات پاک دے نزدیک نزدیک چل دے آقا ودھن لگائے جس ویلے ودھن لگے تے آپ نے فرمایا رک گئے ساڈے غلام تب جو پوری پوری رہ انہیں دل وچ محسوس کیتے وی میرا ابا جڑا ہے وقت دا خلیفہ امیر المؤمنین ہے آپ دی خلافت دور ہے انہیں کیویں آ کے محسوس کیتا اپنے ابے دی بارگاہ وچ گیا عرض بزاری اس یا امیر المؤمنین امام پاک نے فرمایا کیا اللہ کیا فرمائے امام پاک نے آپ فرمایا آپ اٹھی گڑن مسنا چھوڑی تھی کیا فرمایا امیر المومنین نے فرمایا تو ساڑے غلام دا بیٹا ہے ساڑے پچھو پچھو ڈور ساڑے پچھو پچھو ڈور آپ نے کاغذ دیتے قلم دیتے آپ نے فرمایا جا لکھو آگے کیا لکھو آگے صدیق دا سدہ کتب کیا پچھ دائی تصدیق کربی جپال دیے فاروق غلام اسادہ ہے اے مہر علی دے لال دے ہر کہیں دا شان سبحان اللہ ہر کہیں دیر میں کمال دیے پر سب سج کو روک دے مرے اے طاقت خاص بلا دے سوڑیا من مولیا تو جانی
تیرے نال دا دسے جلان کے دو جانے تیرے نال دا حضرت آسان بن ثابت کیا فرمیندن مسجد نبوی اصحابہ پاک بیٹھے نے حضور اپنے منبر تے تشریف فرمانے آپ نے فرمایا حسان جی یا رسول اللہ وقت سنا نہ ساڑی شان حضرت آسان بن ثابت نے کیا کہ وَأَحْسَنُ مِنُ قَلَمْ تَرَكَتُ عَيْنِ وأجمل من كلام طالب النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء صانيا من مانيا لو جايا نتيرنا سرقة سيجلا حد بلند کر واہ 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 نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافہ نعرہ حیدری یا رسول اللہ ڈوڑا بلند من مانیا جس ویلے دی محفل شروع ہوئی تے نوجوان رونا بیٹھا اللہ دیش کے اللہ خوش دعا کرو اللہ پاک دے ہنجو قبول فرماوے واہ واہ جتنا دوست تباہ بھی اکٹھے ہیں دعا کرو اللہ پاک اج مدینے پاک ال دی زیارت کرا دے یا خدا میں سونیا مد مانیا تو جان تیرے عظمت اوقات دا نظرہ تیرا ہے دہ تے گونے کھتے چاہتا ہے وال رایات دا نظرہ تیرا ہے ایک میتانی تیرا موج دے دا کائنات دا نظرہ تیرا دل تھنڈا پیدا کرے سبحان اللہ ہم جا کے کہو سبحان اللہ غلامی کو سبحان من بشر نقش ہاں صحیح حاجی صاحب آپ دی نظر ایک شعر ہے انا لائق نے حضور دی شان شعر لکھے تو جو نام سماعت فرمائے سو من بشر نقش ہر سو یا نبی المحترم واہ واہ تو جمال عدل حق ہے یا نبی المحتشم شاہ محشر یا حبیبی تو ہی عزل شاہ امم من سراپا موج اسیا تو سراپا الکرم سوڑیا من موڑیا تو جان تیرے نال دا شیر کا بلے گو رہے میں جسے دا مولا اسے غدیر من کنت مولا فہاز علی مولا اس دائے مولا سنو امت میری ہاتھ پھڑے کے دسے آئے خود نبی مولا علی لج پال راج کو سمجھ یا کہ سبحان اللہ اچھا کہ بے سبحان اللہ ہاتھ پھڑے کے دسے آئے خود نبی آئے رب گھنر دیا
سزا نے تھوڑوے جدا فرق ایمان چیادا بل شیط دے پترے پڑوے دنے اوہے جگ وچ موج چمی دے جو لال حضور دے جڑوے نعرہ تکبیر سلاخان رسول شیخ خامن نصیر سائیں تشریف فرمائے نعرہ لسوہ نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سلاخان رسول زندہ ساری جماعت دے اچ بڑے بڑے ہیرے ہیں بے شک یاقوت ہے مرجان ہے لؤلؤ والموتی ہیں بہت سونے ہیں پورے پاکستان اچ پڑھن والے منو کر